کرنے والا خطیب عالم مبلغ واعظ اگر اتنے اللہ دا اسم جلالت نام لیندہ ہے نا تو رب دی ذات دا تعارف کروین واسطے تاکہ تواڈے واسطے آسانی ہو جائے وگرنہ ان دا لفظی ترجمہ او ذات ہے حالانکہ تعارف اللہ اپنا کرواؤ ہے یہ تو چاہیے نا کہ اگر اللہ تعریف بھی اپنی کرتا لیکن اکثر اللہ قرآن جتے اپنا تعارف کروینا ہوئے اگر تعریف حبیب دی کر چھڑتا ہے نہیں تو نہیں کم چلنا نا اتفاق نہ ایک بار یا کو سبحان اللہ تو کچھ ہی نام یا کو نام ہی خیر ہے لیکن جدو بندہ رڑ کے آل کھلاوینا تو پھر برکت پہ جاندی اللہ سونا تعارف اپنا کروینا چاہتا ہے میں وہ ذات ہاں اگر یہ نہیں آتا میں پہاڑ بڑھائے آسمان بڑھایا زمین بڑھائی اگر نال تعارف اپنے یار دا کریں تعریف یار دی کرتا ہے تو قوم نو دسدا ہے میرا تعارف بھی وہی ہے جڑا یار دی تعریف نال ہوئے لیکن میرا عنوان ہو رہا ہے میں صرف آپ کو سمجھا لوں اللہ ہے قرآن والذی بعث رب وہ ذات ہے جس ان پڑھا وچ اپنے سونے حبیب نو مبعوث فرمایا تے حیران کی آڑی گلے تسی بھی سوچتے ہو گے اور حیران کی آڑی گلے با حبیب سونا ایڈا اللہ جڑا سارے نبیاں دا امام ہے حبیب ہوئے جن دی وجہ تو ساری کائنات بنائی یار ہوئے جن دی وجہ تو آدم علیہ السلام تو لے کے جناب حضرت عیسیٰ علیہ السلام تک سارے کو نبوت اور رسالت ولایت صداقت شہادت جن جو ملے وہ مصطفیٰ کریم دے صدقے ملے تے یا اللہ ایڈا آلہ حبیب ان پڑھا میں چلندہ پہ اس وقت جس لمحے میرے نبی سونے دی مکہ دے اندر ولادت ہوئی ہے نا شام روم فارس یونان ایک بڑا ترقی یافتے ملک ہے یونانی دعا کھانا آج بھی دعائیاں لب جاندی ہیں حکیمہ کو ہے لیبلی اصلی کسی جڑی شہل بدی ہے یونان اس نے طب مہارت رکھدا شام فارس روم اے ظاہری دنیاوی تعلیم دے اندر انہیں مہارت رکھ دے ہیں ترقی یافتہ بندے ہیں جتھے سونا نبی آیا ہے اتھے بندے انج دے آئے جنال دھی ہو پویا تے او جیو دے جیو مر جاندے ہیں زندہ دفن کر چھڑنا ایڈے ان پڑھ بندے جنہ دا اپا فوت ہو جاوے جو اپنی سکی مان یا منڈی دے بیچ ہوتے ہیں تے یا ان دے نال نکاح کر لیندے ہیں یا اللہ یار ڈال لے آپ میں اپنا آپ بھی نہ بھی کھیندا یہ نہ بڑھے دا میں اپنا آپ بھی ظاہر نہ کردا جے میں اپنے یار کو نہ بڑھے دا تے یا اللہ حبیب نہ آلے با انبیاء انتظار کر رہے نے کہ مسلح امامت خالی ہے ہونے تے ہوئی کھلو سکتا ہے جیڑا یار رب وحدہ لا شریک دا حبیب ہے سونا نبی اتنا اللہ جیڑا انگلی دا اشارہ کرے چاند تروڑ بھی سکتا ہے وقت ٹوٹا یا جان جوڑ بھی سکتا ہے سوچن آلی تے گل لینا با اتنے بندے تعلیم یافتہ یونان اجتمے روم فارس بادشاہیاں ساری ہر شہر خیمے یہ او خطہ ہے جتے دیاں نو زندہ دب چھڑی دے جتے دیاں نو زندہ درگور کر دیتا جاتا ہے جنہ نو دھی چنگی نہیں لگ دی جتے عورتاں دی منڈی لگ دی پئیے ماما بکدیاں پئیاں نے بھیڑا بکدیاں پئیاں نے ہاتھ ہو گئی انڈے ان پڑھ بندے تے اپنا حبیب اس جگہ تے پیا گلنے رب وحدہ لا شریک ہی کوئی گل دسنا چاہتا با میرا حبیب شام چاہتا تے کدائی قومی نام دی بہت انگی ترقی آنے آئے میرا نبی یونان چاہتا تے قومی نام دی کہ وہ تے انگی ہر شے سکھے ہویا ہے ان پڑھائے انگوٹھے ٹیک بندے ہیں رب نے اپنا حبیب گل کے دسیا ہے با میرے سونے نبی دا دین اتنی پاور رکھتا ہے حبیب نظر مار کے عالم علی ورگے بناوے گا بادشاہ عمر بن خطاب ورگے بناوے گا امی جین بالکل ان پڑھ میں اور اس معاشرے سے رجحان ہے معاشرے سے رجحان ہے
ਉੱਥੇ ਉਹ ਗੱਭਰੂ ਉਹਨੂੰ ਸਮਝਦੇ ਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ 3-4 ਕਤਲ ਕਰਿਆ शादी वास्ते लैक ओनू समझते हैं जेड़ा शराब डाकू राहजनी दा माहिर हो गया जिसको मुआशरे च एक दो बंदा ना मारिया हो गया महल्ले वाले बंदे ओनू पूरा मर्द दलेर शुजा ना समझते पूरा गबरू जवान ओनू समझते हैं जेड़ा 4-5 कतल कीती बंदा होवे शराब काचे चो राहजनी ते चोरी दा माहिर होवे काफले लुटे ते फिर उन्हां दे वडेरे आंदे आ बस साडा चोर गबरू हो गया ते जेड़ा वैर ना ले सकिया उनकी ते अरब हालत ही कोई नहीं होती इन्नी अनपढ़ बंदे मेरा सोहना नबी आया रब कौम नूं दस्सिया इस सोहने नबी दे दीन नूं बिगानी तालीम दी कोई लोड़ नहीं साडा हबीब भी कामिल है हबीब दा दीन भी कामिल है मेरी गल समझ आ रही है चलो जिन नहीं आ रही हो आख लो सुभान अल्लाह वल्लज़ी बासा फिल उम्मीयीन सोहना उस जगह ते आया जिथे बिल्कुल सादे अनपढ़ बंदे जिथे बिल्कुल उन्होंने पढ़ना लिखना ते दूर दी गल है वो अंगूठा लेना भी पूरा नहीं जानते इस तो गया गुजरा मुआशरा केड़ा होना है जिथे दीन भी इज्जत नहीं मिल सकती जिथे अपनी सखी दीन जेड़े बंदे कतल करके ते जमीन च दब छड्डदे न वो किड्डा तरक्की याफ्ता मुआशरा होना है लेकिन रब वहदहू ला शरीक अपना हबीब उस जगह ते गल के कौम नूं सिर्फ इको ही मत पिया दिंदा है ओए गैरां दी तालीम तो मुतासर ना होया है ओए गैरां दी बोलियां तो मुतासर ना होया है गैरां दे लिबास तो मुतासर ना होया है गैरां दी सकाफत तो मुतासर ना होया है ए ओ दीन बगैर इस दीन तो मुतासर हो के ते मुहम्मद अरबी दी गुलामी चाहने तुसा क्यों हुजूर दा बुआ छड़ देता है क्यों हुजूर दे दीन तो पीछा हो गए हो क्यों हुजूर दी तरबियत तो पीछा हो गए हो ये दीन ते डाल है ये अनपढ़ा ते नजर मारे ते ओते सच्चे सिद्दीक वर्गे पैदा करदा है आशिक हबशी बिलाल वर्गे पैदा करदा है हाथ हो गई ये कितने काला दीन होने ये अल्लाह का कुरान पे अंदर तो बाद चला मसला करे उम्मीयीन अनपढ़ है चाहे नबी उस नजर मारी ते आलम एडे पढ़े लिखे बना छड़े ते हुणो ऐलान कर रहे हैं असि एक रिकाब विच पैर रखिए ते दूजी रिकाब विच पैर बाद च जांदा है अली अल्लाह दा सारा कुरान पढ़ छड़दा है इन्ना कोलाई ऑक्सफोर्ड दी कोई डिग्री वगैरह कोई ना आप बड़ी मोहब्बत वाले अगर आप जुबान से कह देते तो कमाल था सर हलानी की क्या जरूरत से लोग से बोले सुभान अल्लाह इंदा मतलब है रब वहदहू ला शरीक मौला दा दीन खुद भी कामिल है ताकत भी कामिल रखदा है मेरा सोहना नबी भी कामिल तरबियत भी कामिल करन वाला मेरा नबी सोहना जेड़ा दीन लेके आया ना नो अंग्रेजी दी लोड़ है ना अंग्रेजी सकाफत दी लोड़ है ना पेंटा दी लोड़ है ना गैरां दी बोली दी लोड़ है दिल थोड़ा जिहा चंगा होवे मेरे नबी दा दीन नजर मारे जे कमाल कर छड़दा है अनपढ़ मुआशरे दे अंदर सोहने नबी दा दीन आया फिर आशिक बिलाल वर्गे बन गए जमाने विखे इज्जत आशिक हो सकदा है कायनात दे जोड़ा भी कोई ना जिवें दा आशिक मेरे सोहने नबी दा यार बिलाल ए वाहिद दुनिया च आशिक है हर आशिक तमन्ना करदा रहेगा या रसूल अल्लाह साडे घर आउणा या रसूल अल्लाह साडे घर आउणा कायनात दा वाहिद आशिक है जिंदी ख्वाब विच मेरा नबी आके आप आंदा बिलाल कई दिन हो गए ने मदीने ओ चक्कर नो ला जांदा हर बंदा दे साडे अल नबी आवे वाहिद आशिक है लेकिन एवें मकाम नहीं जे लभदा एवें एडा बुलंद मर्तबा नहीं लभदा मेरे सोहने नबी दे दीन दा खादिम आशिक हुजूर सरकार दा कलमा पढ़िया ऐलान हो गया ओए लोगो हबशी बिलाल कलमा पढ़ गया जे हुजूर दा गुलाम हो गया जे जिवें तुहानू पता है फार्म फिल हो जावे बंदा हुजूर दा गुलाम हो गया हर गद्दार बंदा जेड़ा कुछ नहीं कर सकता
सकदा ओ फोन जरूर कर छड़दा है। इस पिंड भी फेरा मारिया जे, इत्थे भी एक छोर तारीख नाल रल गया जे। फोन चल गए, मैसेज चल गए, बंदे बज गए। ओए अबू जाल हबशी बिलाल भी कलमा पढ़ गए, हबशी बिलाल भी हुजूर दे नाल हो गए। काफरा फड़िया ते मारिया, इन्ना मारिया, मार मार के थक गए हैं। हर मौलवी बयान करदा है, हर पीर बयान करदा है, हर नात खान बयान करदा है। तुहानू भी सुन के सवाद आउंदा है, लेकिन खुदा दा ना जे उन्हां ते मारां खादियां। क्या तुहाडे जिस्म हुजूर दे सहाबा नालों सोहणे ने? क्या तुहाडी औलाद हजरत बिलाल नालों सोहणी है? क्या तुहाडी औलाद बिलाल पाक नालों उच्ची है? मेरे नबी दे यार नू काफर मार मार के थक गए ते अबू जाल महल्ले दे लुटरा छोरा नू हबशी बिलाल दी गल विच रस्सी पा के लड़कियां नू फदा दित्ती। नू तप्पी धुप ते टोरदे रहे, जदों मन जावे वापस ले जा जे। उस मक्के शहर दे ओ चोर जिन्हां दा काम ही कोई ना, जालमा गाले च रस्सी पाई होई है। नबी दा यार पिछे पिछे पता नहीं केड़ा केड़ा हाल करदे होणगे। तत्ते पत्थरां ते लिटाया, चक्की दा पुड़ चक्की दी एक साइड आप दे सीने ते रख छोड़ी, हत्थां विच मेखां लाइयां ते जान के जड़ा करके पुछदे ने सजना दस ते सही साडे नाल राणी आ हुजूर अल जाणी। साडे वर्गे दे अजे पुलिस सरगोदियों निकले, पहलो ही चादर छड़ के अंदरों एडा औखा दीन सन नहीं चाहिदा। ज़ालिमा अज तो बाद गुलामी रसूल दा नारा छड़ दे, क्यों दो नंबरियां सोने हबीब नाल कर ले। सानू राजी कर लेगा, पीर नू राजी कर लेगा। आमिना दे लाल दिलां दे राज जानदा है। इस तो वड्डी मुनाफिकत है ही कोई ना। बंदा नारा यार दा मारे, खलो गद्दारां नाल जावे। नारा सोने हबीब दा मारे, खलो गद्दारां नाल जावे। काफरा हाथ विच मेखां लाइयां होइयां ने, गल विच रस्सी पई होई है, सीने ते चक्की वाला पत्थर रखिया होया है। कौम आंदी है दस सोहणिया साडे नाल राणी आ हुजूर अल जाणी। मैं अज दे सारे नाम निहाद आशिक हजरत बिलाल दी जुत्ती तो वड के वार सोना। आपने फरमाया ज़ालिमा मार मार के थक पयो, सारी जिंदगी भी लगे रहो। मेरा ही कोई नारा है, साडा तन भी हुजूर दा है, साडा मन भी हुजूर दा है। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक। साडी आशिकी दा ते हाल वे, साडी मोहब्बत दा ते हाल वे। जुमे विच बिजली टुर जावे, कौम उठ के बाहर टुर जाती है। हालांकि मौलवी नूं हुक्म होया होंदा है, सानू वाकिया करबला सुने ना, असीं शहादत सुनाना है। मेरे सुनिया दीन बड़ा मांगे, वेख ते सही नबी सरवर दा गुलाम किवें रेतां ते लेट गए, किवें अग्गां ते लेट गए। नारा यार दा मारदा वजदा है ते हजरत सिद्दीक पाक ने फरमाया, ओ मेरे सोनिया मेखां जो लगियां होइयां ने, पत्थर जी रखे होए ने, अग दे अंगारियां ते लेटिया होया। चुप कर जा, चार दे चुप करके लगा जा। नारे ना मार, मार नहीं पवेगी, वक्त आवेगा आर्डर अल्लाह देवेगा। फिर काफर होणगे ते असीं होवांगे मैदान च पता लग जावेगा। सारी रात बिलाल सोचदे रहे, सिद्दीक पाक आंदे ते ठीक ने, ना नारा मारांगा ना मार पवेगी। सुबह फिर मैदान लगा होया है, घोड़ा काफर दे हाथ च, पुश्त मुबारक कंड मुबारक बिलाल दिए। सिद्दीक पाक ने फरमाया, तेनों कल भी होने है, उच्ची नारे लाना छड़ दे। सेना दी तवज्जो मेरे अल शाला, मैं जुमला समझा जावा। हजरत बिलाल नूं सिद्दीक मत पे देंदे ने, सजना दिल च नारा ला लिया कर, क्यों बार बार मारा खाना है। जब बिलाल पाक ने फरमाया, अकल ते मेरी भी आती है, नारा नाला मार नहीं पवेगा, लेकिन मेरा दिल आंदा है। हौली क्यों बोला, साडी यारी कोई निकिया नाले। या रसूल अल्लाह लब्बैक लब्बैक
سوچے تے صحیح تسا پیار کس نبی نال پایا ہوئے جس چور دے پیچھے ہاتھ ایسے چودہ ہوئے ظالم دن بھی ڈکیٹی کر لیتا ہے جس بندے پیچھے ہاتھ زمانے دے رسے گیر دا ہوئے ہر غریب نو بول بول کے آندہ ہے تو جان دانے میں کونا وہ جن دے پیچھے ہاتھ حضور دا ہوئے حساب لالو کے ڈاٹے لڑا کونا ہے مار مار کے تھک گئے آخر کچھ دن سجنا ہاتھ ہو گئی غلام ساڑھائے ساڑھے کول رہے ہمیں جنو مار سر نہیں کر دی درد نہیں ہودا سے حضرت بلال ہی کوئی گل کر رہے نے جنا دکھاتے میرا دل بری اسلام صدا زمیشہ نہیں لیندہ مات سمجھو بس صدا پڑھ سے بھوندیاں راندیاں نے مات سمجھو صدا ماری بھونتی راندیے ایک لمحے دی دیر ہوئی ہے ایک وقتا کانڈ مبارک حضرت بلال دیئے کوڑا کافر دے ہاتھ چھے اینی دیر لگی ہے بدر دا میدان لگا ہوئے تلوار بلال دے ہاتھ چھے ہوڑ تلوار بلال دے ہاتھ چھے وہی کافر اگے اگے دوڑ دعوت دے تے بلال پاک کہہ رہے ہیں وہی نو کوئی بندہ ہاتھ نہ لاوے تے صحابہ پوچھ رہے ہیں یہ بھی کانا کافر ہے انہوں کیوں نہ ماری بلال پاک نے فرمایا آج ہاتھ نال نو مار دے چیون آڑیاں نسلانو پیغام دے جانا ہے اسلام کدی کان نہیں لگن دینا ایک وقت خود مار کھا رہے نے آج وہی مکہ ہے میرے نبی نے فرمایا میرا سونا بلال کی دے گیا ہے عرض کی تھی فدا کا امی بابی یا رسول اللہ میں ماں باپ تیرے قدمہ دوار چھوڑا میں حاضر حضور نے فرمایا چڑھ کعبے تے اذان سنا کعبے تے کھڑو اذان پڑھ حضرت بلال عرض کی تھی سونے کعبہ کتھے میں کتھے ایتھے صدیق اذان دے وے سونا لگ دے عمر اذان دے وے پھپ دے عثمان اذان دے وے گل رضی ملدی ہے مولا علی اذان دے وے معاشرے چنا بن جاوے گا میں حبش دا غلام وکدا وکھودا آیا میں کیویں اذان دیواں میرے نبی نے فرمایا کعبے تے کھڑو جا میں قوم نو سنیا دتی جاواں جڑا یار واسے مارا کھاوے پھر کعبہ تھلے کھودے حبشی بلال تے کھودے قسم با خدا صدا اسلام ازمیشہ نہیں لیندہ میں سمجھین واسطے گل کر دینا اے کال دی گلے ظالم گوڑیاں مار دے رہے علامات فیرن کر دے رہے علامات شیلن کر دے رہے سید زادیاں دے سیون اٹیے دے پرچے کو گئے دہشت گردی لگ گئی فور شروع لگ گیا میں نکا دیا مولوی چلنج کی دی جانا ساڑھے لکھاں دی تعداد نال کار کون پڑے گئے کوئی ایک بھی کھاو جیسا کھیا ہوئے میں مار گیا وہ مینو لے جاؤ میں بیمار ہو گیا ایک کتا پھڑیا گیا 3 دن گزرے ویل چیر تے بھاگ کے آیا ہوک دے جبت دے جویں کھرا کھڑا کتا کو دے تے خبرہ عجیب چل گیا ناڑے ماریا نے ستے تو نہ ہو پائے
خبر عجیب گل چل گئیاں میں گل نہیں پیا کردا میں تے سی گئے راہ دے پیا دسنا پھڑیا گیا ویل چیئر تے گھرکڑی چڑی ہوئی ہے بوتل لگی ہوئی ہے نال خبر چلتی پئی ہے نالے تے شودن ماریا نے نالے شودن ماریا نے آپ سمجھ رہے ہو کہ الفاظ کے پردے میں جن سے مخاطب ہوں وہ سمجھ تو گئے ہوں گے میں نام نہیں لیتا خبر چل گئی جیو تے بھی چلیاں ہر چینل تے چلیاں ناڑے تے بیچارے نو لترا ناڑ ماریا نے ناڑے بیچارے نو ماریا نے قوم بھی کہہ رہی ہے لائے احتیاطی ہو گئی ہے آیت نہ کرنا چاہیے لو جی ترس کر سالمہ ہو جدو علماء تے پھیرا کو دی رہی وہ دو تسی کو بے شتاڑ بڑے رہے جدو محلے دا امام تھاڑے پڑی تھا وہ تو ظلم کوئی نہ جدو سدیاں گوڑیاں ماریاں گئیاں وہ تو ظلم کوئی نہ صدا اسلام اس میں شامل دا اسلام اپنی پاورا پرکھ دے جڑے کرتا شان مار دے ہونا آپ مندہ کر دے وردے میں سمانت دے جا جڑے ساڑے سے دہشت گردی لگ گئی ہے میں کیا ظالم ہاں ساڑے چھوڑ دے نہ پنچیاں نال کھیڑ دے رہے قسم خدا دی ساڑے چھوڑ دے لوٹ کر دے آئے 7-8 لگ گئی ہے ناش لیڑی وہ 302 لگ گئی ہے خوش ہو جانا جدو قبر جاوا گیا پرچی اگے رکھ دیا گئے فرشتے پچھڑ گئے دس سونے ہاں میں جمعے تے بھی بیان کیتا ہے شاید اگے کدائی نہ کیتا گو میں اپنی ایف آئی آر اپنے پرچے صاحب کے رکھے گوئے نے میں جدو فیض آباد پہلے دھر میں جگیا سا میں اپنا سوٹ آج بھی صاحب کے رکھیا گوئے جب میں گھر وسیعت کیتی ہوئی ہے میں مار جاواں اے سوٹ میرے کفنے چ رکھیا دے جب فرشتے میرے کلو پچھڑ کے ہاں سجڑا کی لے گیا ہے میں پرچے کے کر دیا رہا اور میرا سونا پڑھ لو میں کی لے گیا عمل ہور تے پلے کوئی نہیں عمل ہور تے کور کوئی نہیں عمل ہو جوڑی خالی ہے لیکن قیامت آلے دے اینا ضرور آکھا گے سونے ہاں اسا پرچے تیرے ناتے جھلے فیارہ تیرے ناتے جھلیا فور چڑول تیرے ناتے جھلے گوڑیاں تیرے ناتے کھا دیا شلگا تیرے ناتے کھا دیا جے میرا نبی اینا لاج پالے جڑا ایک واری آ جاوے انہوں خالی نہیں جان دے یا رسول اللہ لبائک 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 یا رسول اللہ لبائک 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 یا تاجدار ختم نبوت کوڑے ظلم پہ ہوتا ہے آئے نائے کرنا اولے گونگے ہو تو سیبا اولے کیا اجھے تو گوڑیاں میرا پترہ ابھی تو ابتدائی عشق غیر ہوتا ہے کیا خدا دنا جے تسی بھی سمجھا ہو میرے سونے نبی دا دین بڑا مانگا حضور دے صحابہ اللہ دے کھڑو تیرے میرا نبی مکے تو طائف مفت دین دسن واسطے گیا ہے اگلیاں کتاب بیچے کہانی آئی ہوڑتے ہو ہے ہی کوئی نہیں طائف تو مکے تو میرا نبی طائف وہ نہیں بہت تو اب وہ استقبال ہونا ہے تو پھول سٹیڑن یا پیسے سٹیڑن یا بکرہ چھترہ پکیا پہ نا کوئی کلمہ گو نہیں میرے نبی نے اتھا جا کے دین دی دعوت دیتی تو لوگوں حضور نو پتھر مارے تسی چھوڑے ہو یہ نندارہ ہوں دے اوڑی اوڑی بولو سبحان اللہ جس تے قوم نے لا چھڑیا نے قوم پوری یتیم بنا چھڑی نے 14,000 روپیہ لے لو ٹھیک ماما پڑھانے چاہو سب کنجر کٹھے ہوئے ہیں بلے پیچھے پیر سیالوی لگے ہیں ساگر صدیقی نے شہی بندہ ان بھی گل سمجھا دی وہ بھی یہی گل کر گیا ہے جس دار میں لٹ جائے دار کے سلطان سے کوئی بھول ہوئی ہے میرے سونے نبی دا دین بڑا مانگا حضور نو پتھر لگے
کو بالے سونے آ گئے ہو تے اسلام اپنی پاور رکھ دے پھر اسلام تے جو بنایا پھر اسلام تے شباب آیا پھر وہی کعبہ جتھے لوگ بڑھن نہیں دے دے ہن مارا کھاڑا سونا بلال تے کھڑو کے اذان پیا دیندا ہے ہن وہی کافر اگے اگے میرے نبی دے یار تلوارا لے کے پیچھے پیچھے دوڑا لا کے قوم نو دس رہے نے اوے ظلم دی میعاد تھوڑی ہوتی ہے دین ہمیشہ رہے گا عدل تو لے کے ابتدا تک رب وحدہ لا شریک دے دین دا تنہا دا ڈھکا بجدا رہنا ہے ساری شے بنا ہو جاوے گی ایکو رہے گا تے اللہ دے رسول دا نا رہے گا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا ساڑھے کل کنے ایک دین ہے جس دین واسطے حضور پتھر کھاندے رہے اللہ اکبر اے لازمی چھوڑتے ہیں حضور سرکار صلی اللہ علیہ وسلم نو پتھر لگے پھر حضور دا نواسا میرا سونا امام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میں کھونا حسین دی شان بیان کرانا ایڈا آلہ پیرے جتنی پاکی دی گل اللہ دا قرآن کر دے ایک پیرو ہوتا ہے جنہوں نات خاکے میرا سونا مرشد ایڈا آلہ پیرے جنہ دے پردے دی گل اللہ دا قرآن کر دے ایڈا آلہ شہداد ہے جڑا نماز چو میرے نبی دی کھانڈتے سوار ہوئے اللہ دا نبی سجدہ لمحہ کر چھڑ دے جنہوں میرا نبی خود ارشاد فرماوے آزانی ابن یا وی بنا ابن تیر اے میرے بیٹے نے میری بیٹی دے بیٹے نے یا اللہ میں انہاں نال پیار کرنا تمہیں انہاں نال پیار کری ایڈا آلہ پیر دی وڈی گدی دا مالک جن دے پتر علی اصغر تے علی اکبر ور گیا میدان کربلا چ میرا لایا گویا میرا نکاح جا سوال ہے کیڑی گل آئی جس وجہ تو حسین کربلا چ گیا ایڈی وڈی گدی کائنات وچ کوئی نہیں ایڈی وڈی گدی حسین دی پتر علی اکبر جیسے پتر علی اصغر جیسے سجادہ نشین امام زین العابدین جیسے میراث غازی عباس جیسے تے وہ ہر شے چھڈ کے تے اپنا خاندان نفوس قدسیہ دا گلشن گلدستہ لے کے تتیاں ریتاں دے حضور دے سینے تے سر رکھ کے سون والا شہزادہ میدان کربلا وچ اپنے بھائیاں تے بیٹیاں دے لاشیاں تو گھوڑے دوڑا رہا ہے کی گل ہے صرف اتنی بہال کٹ کے ٹور جائے جے یا صرف یہ کرے آجے حسینیت زندہ باد امام حسینی کوئی پیغام دے گئے نے وہ سجڑوں خیال کرے آجے ایک سیڈ تے انہا آلہ خاندان ہوئے ایک سیڈ تے فاسق حکمران ہوئے علی اکبر جیسے پتر کو ہا دے آجے فاسق حکمران دے ہاتھ نہ دے آجے اس پیر ساری دیاڑی شہادت امام حسین دا جلسہ کرایا تو اڈا حق تے بندا راتی پوچھنا تیرے ہاتھ کندے ہاتھ اتنے ہے تو کدھا کھڑا حسین علی اکبر تو کدھے حسین علی اصغر بھی دیتا تین کی تکلیف ہے تیرا ماما رنگ ہو جاندہ ہے کدی تیرا بابا رنگ ہو جاندہ ہے کدی تیری برادری نہیں رہندی ظالمان چھاڑ دے نعرہ مارنا حسینیت کا نعرہ وہی مار سکتا ہے جیڑا محمد عربی دین واسے جان دینا بھی جان دے جان لینا بھی جان دے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سالہ سال گزر گئے محرم شہادتاں سن دیاں جڑا سنا رہا ہوندہ ہے اس ویتری ہزار لیا ہوندہ ہے جڑے سن رہے ہوندہ ہے انہوں نے جامع شریف پیتا ہوندہ ہے تے لنگر انہاں واسطے تیار ہوندہ ہے پکے چل رہے ہوندہ ہے تے سونے رہے ہوندہ ہے تتیاں رہتا تے حسین پیسہ سجدے سر کٹایا تے تین کی تکلیف ہے تو سونے سرداد نداد دست درد تے تیرے ہاتھ کے آتے چلے نعرہ تے تمہیں غلط مارے حسینیت تے یزید دا کردار کی تھی تے تجھے تو کھڑے ہیں اولا دا کردار کی ہے جنہ 14 اگست ننگیاں عورتاں نچا کے منائے اولا دا کردار کی ہے جنہ لبیک دا نعرہ مار کے گزارے
جنہ دے جلسے چ بچے نعرے لبیک دے مولوی نہیں صحیح جتھے کڑیاں نے چڑھو تے اج کر رسول ہے ظالما اوے فٹنگ تے سیدھی رکھ ساری زندگی ہن اپنے تے تواڈے پیچھے اینے ہی تواڈے نال مت سمجھو میں جناب دی قداں اونچیاں انہیں بھی اچھال ماریا نا حالات ہوتے اپڑ گئے ان اپنے واسطے 50 کروڑ ایک نمونہ خرید رہے ہوں اتنے کچھ سے آیا ہے اے صورت اسلام ہی پیدا کر سکتا ہے رات نو گشت کرے عمر وہ بھی اسلامی منظر پیش کر سکتا ہے ہوں رات نو سلام چورے سعد حسین رضوی یہ بھی منظر اسلام ہی پیدا کر سکتا ہے دینا تو وہی ہے جو ہوگا جتنی طاقت ہوگی ہوں گلیاں پانی سٹ کے تک میں نے ویڈیو بنا کے چاڑ دے ودن میں گندے پانی ٹردا ودا لو لایا بندہ شہید نہیں ہوندا تے قوم دے معیار نوں وی اسی کیڑے ہتھوڑے نال کھڑکائیے کوئی ایڈا اے انہاں نے پڑھا نالوں وی اگا نے اوتے کافر ہو کے سمجھ گئے اے اس تو وی مڑ بھی باہر جا مڑ سمجھیا کرو تیرا گزارا نہیں ہوندا او کمینے دسو کیڑی گل ای جدوں تیرا گزارا نہیں ہوندا میں حل کر دینا تیرا گھیو بند کر چھڈیا تیرا پیٹرول بند ہو گیا تین کڑک نہیں دیندے تین دکان تو چھا نہیں لبدی روزی رب دینی کمینی آپ محنت اپنی اپنے کیڑی تکلیف ہے در محمد عربی دنا چھڑ جڑا اس در کو پیشہ ہو جائے تیرے در دے جو یار پھرتے ہیں در بدر یہی زار پھرتے ہیں جنازہ 2 کروڑ ہونا دا ہوں گا جڑا محمد عربی دا غلام ہو گئے روزانہ آپ کسی نہ کسی محفل چندے ہو روزانہ آپ شہادتہ سنیے نے پورا مہینہ ایک باری تو اٹھ کے آگ چھڑو آج میں ساننا دیو تو سی ڈو سہی ایک باری تو اٹھ کے دسا حالان جی گتی ہے تو کی دے تیرے مرشد اور سونا کی دے حسین نہیں بڑھا نہ رکھنا تے حسین نہیں بڑھتا حسینی ہونے واسطے اصغر نو چاہ کرے تے پرچی سینے کھا کے مڑ سینے نہ لا کے چپ کر کے دفنا دین دا نا حسینیت ہے وہابیت ہوئے تاں دیوبندیت ہوئے تاں شیعت تاں سنیت تاں ابل تے جھگڑے چ نکلو ایک باری کدے کفر دے گاٹے لگو سبحان اللہ کسے سکھ دے گاٹے لگو ہے او یہودوں کی اشارہ دے خلاف ہے دل دماؤ او کفر دے خلاف ایک باری جتھا بنو لیکن کوئی چوہا مسلک چوں ایک مسلک ضعیف جی روایت میں نے بھی کھا چھڑے تو باقی میں سمجھا چھڑسا مدینے تو بیدا تو کربلا تو شام تو واپسی اے مدینے امام زین العابدین نال مستورات سید زادیاں قید ننگے اٹھتے سوار امام زین العابدین ہاتھ چھت کڑیاں پیرے چ بیڑیاں کدھا امام زین العابدین آکھیا وے ایک باری کھولیا میں سائی کر لواں پر اس سے شہادت سننا بنتا ہے جو کہ نہیں من سائی لین دو میں انہاں نال کوئی نہیں پیر بھی بلے پیچھے لگے نا خدا کیا کو سبحان اللہ میری بات آپ سمجھ رہے ہیں اس تو اگا مڑ اس پنجابی ساڈی جڑی پنجابی علاقے دی اس تو اگا مڑ سندھی شروع ہو جاندی چھا تو سائی خدا کیا کو سبحان اللہ کوئی بندہ میں دسے امام زین العابدین قید ہوئے اور بیماری دی حالت ہوئے آپ کہہ سکتے ہیں یا میری صحت نہیں صحیح طبیعت میری نہیں صحیح اکھاں دے سامنے میں بھیاگ اس دے ویکھن اکھاں دے سامنے میرے باپ دے لاشے تے تسا گھوڑے دوڑائن اکھاں دے سامنے میرے چاچے عباس دے تسا بازو کٹن اکھاں دے سامنے میرا 6 ماہ دا بھائی تسا شہید کر چھڑیا ہے خیمے ساڑ چھڑیا ہے سید زادیاں جنہ دے پردے دے حیا اللہ دے نورانی فرشتے بھی کر دینو قید نے امت دا پیر کہہ سکتا سی میری صحت بھی نہیں سی مہربانی کرو جی میں تسی آنے ہو کر لینے موڑ رڑ مل کے گزارا کر لینے میں نہیں تو واپس جان دیو نا امام زین العابدین نے نہیں آکھیا موڑ بھی یزید دے دربار وچ ہی آکھیا سونا کمینے اذان وچ تیرے نانے دا نام ہے یا ساڈے نانے دا نام ہے میری نہ منو میری تنظیم دی نہ منو میرے لیڈر دی نہ منو خدا دا واسطہ ہے وہ امام زین العابدین دا فتویٰ ہے اصلی سید اصلی مولوی اصلی عالم اصلی پیر
सावन और चाह नहीं पीना, बल्कि आके हाथ पा के अंदर मर जाएंगे। जालिम की हमाया तुम्हारा बनता है इमाम ज़ैनुल आबिदीन का नाम लेना। सारे राह कोई गल की थी, फिर भी आई आखे इन्नल जियारी हसबा यौमन इला अर्दिल हरम बल्लिग सलामी रौज़तन फी नबीयुल मुहतरम। हवाए वगदी पईए मदीने अल जाऊए ते उत्थे साडे नाने दसी तेरा दिन बचाया। हवा चलती पई है ते इमाम ज़ैनुल आबिदीन हाथ हाथ गड़ियां पैर च बेड़ियां लगियां होइयां। इको ही सुनिया हवा दे जरिए अपने नाने दे रहे ने आखी सोहणे नु हवा सही भी हो सकती है। अगर मेरी तरकीब गलत हो तो मैंने कल साध लिया जे, मैं अगे भी बेलोस ही होना, कल बिल्कुल असलो बेलोस आ जासा तो मैनू बंदा समझा छड़े भाई तू गलत है कि सके प्यो दा सिर दरबार च पिया होवे ते कमीना ओ न लबा ते सोटी मारे जिन्ना लबन मेरे नबी चुमे है। हाँ जी, सके अब्बे दा साडे प्यो दा जनाजा पिया होवे ते कोई शरीफ ठुड्डा मारे तो उन्होंने खैर मार छड़ी दा जालमा मेरे प्यो दे जनाजे नाल अंज पे करने उन्होंने बोरियां तो उठा छड़ी दे, फातिहा खानी तो उठा छड़ी दे। शरीकां दे जनाजे नाल भी असीं कदी नहीं गए, एडे गैरत वाले हां। अपने अब्बे दे शरीक दे जनाजे च नहीं जांदे ते सिद्दीक दे दुश्मनां नाल बैठ के चावा पींदे पए हां। मुड़ आखीदा असीं दीन दे गैरतमंद सिपाहियां। सके अब्बे दा शेर शेर होए जिन्हों मेरा नबी लबां ते लब रख के वबादा फाहू अला फीही वकबलाहू, मेरा नबी लबां ते लब रख के हुसैन दे होठां नू अपने होठां नाल बोसा दे के आंदा हुसैन मिन्नी वाना मिन हुसैन। यार सहाबिये नबी जन्नती मेरे सोने लाजपाल हुसैन दा सर अकदस मेज ते पिया है कमीना छड़ी नाल। मेरे सोने लाजपाल होठां ते हुसैन दे होठां ते इस तरह छड़ी मारदा पिया है। बाकी दाई इमाम ज़ैनुल आबिदीन डर जान, किदाई झुक जान, किदाई तरला कर जान। जालिम जान दा ना सारो होए जिन्हों मेरा नबी दिहाड़ी च कई वार चुमदा है। आम पीर नहीं हुसैन इजाजत होवे तो मैं तारफ करवा छड़ा। हाँ जी इन गाड़ियां च निकलो, घोड़ा एक बारी टुरिया ते मोड़ो टुरे ही कोई नहीं। हुसैन पाक के ऊपर तो वेख्या ते हजरत जनाबे सकीना पाक आईयां तो उन्हें आख्या बाबा जी ना जाओ। वो किसी को पूछो तो भाई किथे तू पढ़िया तू कोल आए। बाग थोड़ी जी ढिली आई, घोड़े गाजी अब्बास ने फरमाया जे तुसा पानी नहीं पीना तो मैं भी नहीं पीना। घोड़े पानी एडा बरीक दीन केड़ा मुसन्निफा गद्दार जेड़ा उत्थे बैठा है वेंदा रहे ते अगा हो के मरीदा नहीं। बरम कर गए तुसी आप और या मकबूल जान बन खड़ोंदे पूछने की हरज है। मैं जी तकरीर पे करना तो पूछने केड़ा हरज है। हाँ मौलवी जी की गल की है यार, दस सही ये केड़ी किताब विचों तू पढ़ी? कम अज कम सर मैं तो 11-12 साल हो गए हुजूर का दीन दसते मैं तो किसी भी नहीं पूछे। मैं तो किसी ने पूछा जेड़े तुहानू खुश करने वाली तकरीर करते ना उन्होंने तो कौन पूछे। नाल ही आंदन बाबा फरीद कब्रस्तान चो गुजरे तो बाबा फरीद ने फरमाया हक फरीद सारियां कब्रां चो मुर्दे बाहर आके कौन उठ के खड़ो जांदी। बल्ले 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 हकीकत बात है जिथे उलमा कुरान हदीस ना बगैर सुर तो नहीं तकरीर करते, उत्थे मुक्तदी सुत्ते पाउंदे। और साडा दीन नू वक्त देण दा इह लिहाज है ब जुमे ते एक ते ओंदे 5 मिनट पहला ते जिस कमीने दा जे वुजू नहीं ना सुकिया हुंदा ओही पैंदा हुंदा है। मौलवी जी टाइम हो गया तू कौन ना चंद रखने वाला टाइम हो गया।
اگو مذبیرہ پر بھی ایڈی چنگے دو رکھتے جی ہاں جی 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 میں تسی آکھو جا غدارہ جی میں جا او کمینہ ہے او میں دا تو کمینہ ہے ایک باری آکھے جا باجا تھلے کدھائی تین جلدی بار دبار ٹوٹ جا کدھائی ہور دے پڑیا ایتھے ہوئی گالو سی جڑی نبی دے دین دسی گئے سبحان اللہ جیڑے محلے دے مقتدی تو ٹائم دی وجہ تو ڈر دے پینو عمران خان نال متھا لاؤں نا بلے پیچھے اولی جا اللہ اکبر میرا سونا لاجپال حسین بڑی مانگے جان ساڈا تے ایمان ساسی تیج تعارف کروینے رسول نانا بابا علی اجے بھی پوچھدا ہے حسین کی رسول نانا بابا بھی پوچھنا ہے حسین کی حسین دی ماں نبی دی دھیے اجے بھی پوچھنا ہے حسین کی گود نبی حسین پلیا تیرا سونا امام جھلیا حسین پنج تن دا پنجواں جیے اجے بھی پوچھنا ہے حسین کیے بھی بزدل کر رہے ہو حسین پاک دے بھی گل سنین تو بعد تے بندے ہی بزدل پیر نصیر الدین نصیر چراغ گولڑا یہ تھے تاجدار گولڑا آپ سرکار فرماتے تھے ہمارے دروازوں پہ لکھا ہوتا نا یا حسین ہر گھر میں بچہ دلیر پیدا ہوتا ہے بوئے تب لکھا چھڑ دے نکے چھوڑ دینا انمول منظر حالات سے ساڑھے دین نڑا لینا وہ ساڑھے ایسی اللہ کہ ساڑھے کیڑی اوقات ہے ساڑھے ورگے ہزارہ اس جگہ تو قربان جتے ایک باری علی اکبر دے گھوڑے قدم رکھے لیکن غداراں دے ہاتھے چون ہاتھ نہیں دیتا تسی خود سوچے ساڑھے کو پوچھن دی لوڑ ہی کوئی نہیں باجہ جدے تسی ہاں چاہیے ہوئی ہے وہ حجت علیہ السلام نے یا سی جدے درس پہ دینے حضور دے دین نو تھاڑی لوڑ ہے حضور دا دین نبی دا وانگ یقینا کیوں عمران بھائی در در دکے کھاوے اس میں کی تو ہاوے ہو خدا دل بابا جی فرما دے آج ساڑھے نال ہو جاؤ تو ان ساڑھے ورگے بھی نہیں لگو جدے مرضی جاؤ کھلیاں مہارا ہیں نش لو جدے مرضی جاؤ لیکن خدا دل آجے وجہ سے نبی دا کلمہ پڑے ہے ان دے نال دے وفا کرنا قیامت آلے دے تو گل میں پھڑ کے پوچھنا نہیں حسین پاک ٹور جلے چلنی بڑے بڑے سونا مرشدہ لاج پالا کریمہ پڑیا جانا ہے ہاں بھائی ظالمہ کیڑے تو اختیار لائے ہیں ساڑھی شہادت دے آپ کی دوکار لئی ہوئی آئی تیری تے اوقات میں سزوکی سکوٹر لین دی بھی ہر چوتھے مہینے تیری گڈی دھوں مارن لگ پاتی ہے تو تو آنا ہے میں نمی دیو جی تین کے دو دیڑے رہن دے حج شہن پاک میدان لائے ایک سے پتہ لگ جانے نا 18 تاریخ نو کم سخت ہو سکتا ہے اسی ایران جاؤں گا زباریاں میں عمرے تے جاؤں گا وہ ظالمہ اچھے کی نہیں لوگ چھوپ جا اتھے تھا تھوڑی آ زہید نے پیسے خرچ کیے تے حسین فتوہ دے گئے اوکھے ویڑے حج کرن آڑا ہو رہا ہے میدان چنارہ مارن آڑا ہو رہا ہے ساڑھے پیر ہو رہی تھی ترائے عمرے کر دیں میں کہا میرا پترا دا مریدہ تو بعد ایک ٹکٹ فری ہوندہ ہے پلیوں ایک بھی نہیں کیتا ہے آؤ عمرہ کو چلے پیر کے سنگ جاج کنے بندے ہوندے پترا ایک سو میں تو بیٹھا نہیں 72 سیٹا دے ہوندہ نہیں بابا سیٹا ہوندی ہیں 200-300 بندہ ہوندہ ہے ان 300-400 مرید دے بھی گئے نا ایتھے کو ہے بھی زیادہ بھائی ان کوئی نہیں سٹ رہا 10 تو بعد ایک فری ہوندہ ہے حساب لالو بچت سائیں کنی لیں دیں پھر اور رمضان اتھے گزار دیں میں کیا حضور تے رمضان ایک بدر چاہے
یہ اتنے ویلا روزہ ایک رکھا ہوتا ہے بڑا دن ساڈے پیران روزہ کچھ نہیں آتا میرا پترا رکھا ہوئے تو کچھ آتا ہے نہ روزہ رکھنے کی نشانی ہے جڑے شامی نہیں آتے آج با روزے کچھ بھی نہیں حد ہو گئی ہے حضور نے فرمایا روزہ جسم کی زکات کٹتا ہے کیڑا روزہ ہے جڑا بندے نہ کوئی کچھ نہیں میں تو روزے کچھ نہیں آکھے میرا پترا تیرا ہاں کوئی نہ جس رکھا ہے انہوں شامی پوچھ کے ویکھیں بکنے ایک ٹائم رہندا ہے تین دس سے دا بروزہ پوچھ دے کہ نہیں خدا دنا جو کیوں ہمیں نمائشی جی دین ہے ساڈے کول 16 عمرے دے ٹکٹ نے 36 نعت خان نے میں ایک اشتہار تلا گل دا دوست محبت بڑی کر دینا اکثر جدو ٹائم دسنو تو میرا نہیں نظام بنتا وہ میں تقریباً واہ دیر ہی پڑھتا رہا میں نندر آ گئی نعت خان نہیں مکے تصویریں لگی ہیں طلع گنگ کی سب سے بڑی محفل انی عمرے دے ٹکٹ درس دے بچے بھکھے مردے پہ قاری صاحب کو درس دا بیل تارنو کو نہیں پیسا یار کچھ تے دین دا مدرس دی تنخواہ 7,000 پنڈ دے امام دی تنخواہ 12,000 ان نہ 3,000 چپ دے پنڈ دے امام اللہ تو جی ایمانداری نال غدار بندے دی میں تے نشانی دسنا کوئی رینج ہو گئی راضی پولیس نال جدو گل کرے ان دا لہجہ کیویں دا ہوے تے پنڈ دے امام نال جے گل کردا ان دا لہجے کیویں دا ہوندا ہے لہجے وچ فرق ہوے تے غدار ہے جی سر کدیا وہ ہوٹل تے سنچا شافی بابی ہے مولوی کدے ہے بڑی گری اج سپیکر کو نہیں چلے تو مسیتی ہے گل صحیح ہے کہ نہیں صحیح آ مڑ غصے نال نہ ویکھو سجنا اللہ اکبر خدا دا نا جو اپنے آپ تے ترس کرو وہ تواڈے ساہ نکلنے اے حالات ویکھ رہے قسم خدا دی ہن قوم کہہ رہی ہے تباہ ہو گئے تے بابا ہی گل سمجھدا ایک بولی لگی ہے حضرت یوسف علیہ السلام دی تے مصر وچ 7 سال قحط پہ گیا سی ایتھے تے حضور دے خاکے بنے حضور دی ختم نبوت تے حملے ہویا کل کتا انڈیا چ بھوکیا حضور دے خلاف تواڈے چوں کی مثلا تساں کر لیا تسی تے اننے جوگے بھی نہیں تواڈے نبی دے خلاف کوئی گل کرے تے تسی ککھ نہیں کر سکدے کیڑی غلامی رسول میں موت بھی قبول ہے تواڈے محلے چ بندے نے جڑے حضور دے صحابہ دے خلاف نے تواڈے محلے چ بندے نے جڑے آل رسول دے خلاف نے کی تسی کر لیندے بس بھائی سارے صحیح ہوندے نے جتھے کوئی لگا رہے سارے صحیح ہے تے حسین پاک کربلا کی لین گئے تو کچھ تے ایڈے غدار بندے نو ساڈے منہ تے پیکشن مولوی صاحب پتہ نہیں سچا کیڑا جھوٹا کیڑا تے تواڈے ورگیاں واسطے تے عمران خان حاجی صاحب زیدہ شرف ہونے آ کردار پور دا بارڈر بنایا ٹھڈا مار کے اوتے ٹر جاؤ کم از کم انہاں تے آکھ میں نہیں پتہ اگلے روڑیاں دا بہرحال میں اس مسئلے کے چا جدے بابا فرید بھی ہے تے جدے مہر علی بھی ہے یہ تے دسن تو بھی یاری نہیں کہ میں سننی ہوں میں جنے بس مسلمان ہی ہیں سارے مسلمان ہی ہوتے ہیں تو میرا پترا نماز یزیدی لشکر چ بھی ہوندی آئی ادھے ہی کھڑو رہو جلے اذان ادھے ہوندی آئی نا ادھے بھی ہوندی آئی وہ جلے حسین پاک میں شہید شہادت درجے تے آپ فائز ہونے والے ہیں شہید کرنے والے ہیں یزیدی بولے وہ کہہ رہے ہیں جلدی جلدی کرو اسا جمعے دی نماز پڑھنی ہے تیرا کی فتوی ہے اچھا چھڈو مولوی ساری گل ٹھیک ہے میں تواڈے نال لیکن حکومت نال متھا نہیں لائیدا یہ یزید وابڈا ہی لگا جا کہ ٹائیگر فورس دا سپاہی آ حسین پاک حکومت نال متھا لایا تے قوم نو دسے غدار حکومت نال متھا لائیے تاں ہی نیزیاں تے چڑھ کے قرآن پڑھیندا ایویں نام خضر نہیں بنتے محنت نام بنانے پوندے ایویں تے ساڈے بندے اندر ہنگ لگے نہ پھٹکڑی فوراً کچھ تیار ہو جائے کچھ دے واسطے دیر عرصہ لگدا ہے تو مارنا پوندا ہے پھر وہ اپنے معیار تے ہوندا ہے تے دین بڑا مانگ ہے ان دے واسطے حضرت بلال مارا کھادی حضرت عمار تے کھڑوتے حضرت خبیب سوری تے چڑھے حضور نو جی پتھر لگے شیب ابی طالب حضور دے صحابہ 3 سال قید رہے نے
پھر حضور دی 23 سالہ محنت پھر کیسر و کسرا تے حکومت کیتی ہے سونے عمر ایویں نہیں فوراً یہ ٹھیک گئی ہے اندے تو بڑیاں قربانیاں بڑیاں محنتاں پھر او شہزادے جڑے مولا علی دی زبان جو قرآن سن کے تلوریاں سن کے سن دے وہ تتیاں گورو کفن لاشے گھوڑے دوڑ رہے نے پھر اسلام دا معیار پھر حق دا معیار اتنا ہویا ہر دور اسلام قربانیاں منگدا ہے لیکن صدا ازمیشہ نہیں لیندہ قربانی لوے تو مڑ انعام دیندے تے جیڑا اسلام واسطے قربانی دے وے جس دور وچ دے وے اس دور وچ دے وے تے قوم اج وی کہہ رہی ہے حسین زندہ باد جس دور وچ دے وے تے قوم دی جگ ہے عاشق یار خادم رضوی دا آقا دے حبدار خادم رضوی دا جگ ہے عاشق یار بالکل بڑھو لوڑ کوئی نہیں بلکہ انہوں پلیوں کو شاید دے کے جان چھڑاؤ جنہاں عمران خان تے